امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے دو چیزاں تواڈے اندر چھوڑ کے پیا ویندا ای نہیں فرمایا میرے مرشد نے دنیا چھوڑی ویندا جان صاحبہ خان صاحبہ ملک صاحبہ تلندارا دکاندارا تاجرا جنہ چیز نال اج تو میں پیار تے محبت کیتی کھڑے ہو میرا پاک پیغمبر ان چیزیں کو نہیں چھوڑ کے گیا یہی دنیا نال تیرا میرا پیار تے محبت اتنی ہے کہ اللہ دے قرآن دی مخالفت کیا کرے نائے یہی جاہو جلال تے برادری نال تیرا اتنا پیار ہے اتنی محبت ہے کہ نبی دی سنت کو برادری دے پیچھو چھوڑی کھلوتا ہے بلکہ میرے مرشد دے گئی فرمایا اے دنیا دلال پیار کوئی نہیں ہائے جاہو جلال تینا چیزیں نال نہیں بلکہ میرے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا فی الدنیا کأنک غریب او عابر سبیل دنیا دے اندر تے زندگی گزارنی ہے اے حساب نال زندگی گزارنی ہے یا موخانو ملکو ذرا اس جملے تے غور کرائے اے گلہ مولویہ دا کوئی نہیں پیرے دا کوئی نہیں اے او میرے مرشد دی گلے جڑا میرا پاک پیغمبر آپ لب ہلے دا نہیں میرا سونا محمد بکھری زبان نو چلے دا نہیں میرا پاک پیغمبر آپ بلندہ نہیں جسیال دا روشن ضمیرہ جب تک اللہ میرے سونے محمد کو بلواوے نا میرا پاک پیغمبر مٹھڑی زبان چلندہ نہیں ہے اور جسیال والو جب تک اللہ میرے محمد کو بلواوے نا دلیل میرے سامنے اللہ دا قرآن بلندہ کھڑائی تر توجہ کرائے ذرا غور کرائے دکانداروں غور کرائے تاجروں غور کرائے جنہ تجارت دے پچھوں محمد دی سنت کو کنڈ کھڑا دے دا ہونی ہے آئے جئی معاملات دے پچھوں میرے نبی دے طریقے کو چھڑے دا کھڑا ہونی اللہ معاف کرے جڑی لین دین دے پچھوں رب دے قرآن دی مخالفت کھڑا کرے دا ہونی ہے اللہ دے قرآن منع کیتا ہی سود نہیں کھاونا تو میں کھاندے کھڑے ہو اللہ دے قرآن منع کیتا ہی زنا نہیں کرنا تو میں کریں دے کھڑے ہو اللہ دے قرآن منع کیتا ہی شراب نہیں پیونی اور مسلمانہ کلمہ محمد دا پڑھ دائی شراب پی دا کھلوتا ہی ہائے جنہ دلہ وچو اللہ دے قرآن منع کیتا اللہ اکبر آئی تو میں کریں دے کھلوتے ہو اللہ اکبر میرے نبی نے فرمایا آج جڑا خود میں دے کے گیا جڑا سبق میں دے کے گیا جڑی چیز میں محمد دسا کے گیا اور میرے نبی دا امتیاں انہاں نال پیار کرنا تیرا کم میں محبت کرنا تیرا کم میں یاری لاونا تیرا کم میں رحمتہ بساونا رب محمد دا کم میں قرآن نال یاری لا میرے نبی دے فرمان نال یاری لا آگال مکاوا جس دنیا دے پچھو دوڑ لئی ودے ہوں اس دنیا دے بارے آقا نے فرمایا ہے کل فی الدنیا کأنک غریب او عابر سبیل
ایویں زندگی گزار جی مسافر بندہ زندگی گزر اوپرا بندہ زندگی گزرے دے مسافر بندہ زندگی گزرے دے او دنیا والوں میں آدھا صرف میرے مرشد نے فرمایا نہیں خدا دی قسم جسیال والو امام الانبیاء نے میں زندگی گزار کے دکھا خندق کھٹے دے کھڑن صحابہ ہتھا دے اندر کڈالن کہیں آئین سیدنا حضرت سلمان فارسی آق رضی اللہ تعالیٰ عنہ جوان مشورہ جو دیتا ہے میرے مرشد نو مشورہ پسند جو آیا ہے اعلان چا فرمایا ہے ہتھا دے اندر کڈالن کہیں آئین خندق کھٹے دے کھڑن دسیال والو ایک صحابی کو بخ جو لگی ہے دوڑ لئی ہے میرے مرشد کنے آیا میرے نبی کنے آئے آدھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بخ اتنی لگی ہے اے دیکھو میں پیٹ دے اتے پتھر بدھی کھلوتا ہائے میرے محمد دے صحابہ کٹھے ہو گئے دیکھن لگن جو مرشد کیا جواب دے دینا اللہ اکبر جو ہی میرا نبی اپنا پیٹ کنو اپنی کمیز جو اتے کیتے صحابہ جا چیخا نکل گن دنیا والو صحابی کھڑا دے یا رسول اللہ میرے پیٹ دے اتے دیکھو پتھر کھڑا ہے میں بک جو لگی ہے پتھر بدی کھلوتا صحابہ جمع جو تھے بس اس صحابی نے آکھے جسیال والو انہوں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنا کمیز اتے جو کیتے ابو بکر صدیق دا کھوی تو اتھرو ہے عمر سیرو دا کھڑے عثمان رو دے کھڑے سیدنا علی رو دا کھڑے کیا دے دن صحابی ایک پتھر بدی کھلوتا میرا پاک پیغمبر دے پیٹ تے دو پتھر بدی نعرہ تکبیر عظمت مصطفیٰ اللہ اکبر میرے جملے تے غور کری میں کیا آنکھیں میرے نبی صرف فرمایا نہیں ہے بلکہ میرے پاک پیغمبروں میں زندگی گزار کے دکھائی ہے اگلی گلگی سمجھے سا انشاءاللہ پھر میرا مرشد زندگی گزریں دا گیا ہے فرمان جاری کریں دا گیا ہے اور میرے محمد صحابہ دے دے گن اور بھی عمل کر کے دنیا کو دکھا قربان بنجا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ایک جہاڑے آرام فرمائے ستے پہن جسیال والو بولے سو آگ سو شاید میرے محمد دے جس میں اتھر دے تلو کوئی گدہ بھی چاہو سی کوئی موٹی چیز ہو سی نہیں بخاری دے الفاظ دنیا والو امام الانبیاء اللہ دا محبوب ہے میرا سوڑا نبی ہے میرا عقیدہ کائنات دا سردار ہے وہ زہاد چہرے والا واللیل دیا زلفہ والا تاہاد تاج والا علم نشرہ لکا صدرت دے سینے والا اللہ اکبر کیا دے دے محمد دے صحابہ تلو میرے پاک پیغمبر دے جس میں اتھر دے تلو ایک تڈی بچھی ہوئی ہے چٹائی بچھی ہوئی ہے جیڑی کھجور دے پوتریاں دی بڑی کھلوتی کھجور دے تنے دی او گدیاں دی اتے سمن والو تے رب کو بھلاون والو او عیش و عشرت دی اندر زندگی گزارن والو میرے محمد دی زندگی کو دیکھو نراز تے نہ تھی سو آؤ میں تو آکو اپنے نبی دی زندگی دساؤ آگو صحابہ کو عمل کر کے دکھاؤ قربان بنیا اللہ اکبر آپ آرام فرمائے سبحان اللہ حضرت عمر سی جو انہیں آگن انہیں آجگن گزر دے جو پین نظر پہ گئی ہے کہ
میرا مرشد تل ستا پہ تلو تکیے ایڈو پٹی دا پیالہ ہے چھبی ایک رکھیے عمر سی جو آئین میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اٹھی بیٹھن جو ہی بیٹھن تے عمر دی نظر پہ گئی ہے محمد دی کنڈ مبارک گرمی دا موسم انہیں نظر جو پئیے جسیال والو عمر جا چیخا نکل گن زارو قطار رو رو کے آدھا کھلوتا ہے اے میرے پاک پیغمبر فدا کا بھی رسول اللہ میرا پاک پیغمبر پورا جگ قربان کر چھوڑا میری اماں ابا قربان ہو روم والے فارس والے شام والے اللہ اللہ او تارے شمد گدے تے بویل تختے تے بویل تلو گدے بچھاول جو کرتے چاکر بلاول ہائے انہ دے اتنا مراد ہوول ہائے جنہ دا مقام تا میرے محمد دی جتنی مبارک دے خاک دے ذرے دے برابر بھی کوئی نہیں ہے میرا محمد تا سونا کریم ہے میرا محمد تا کائنات دا سردار ہے میرا نبی تا نبی ہے قربان ونجا اللہ دا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انہیں اجازت چلوا حکم جاری کروا ہائے اب اتنا کچھ تا محمد واسطے گھرنا ہوا چلو گدہ جو ہوئے میرا محمد گدے دیوتے سن پوئے عمر کیوں رو دائی فرمایا سونا او ریشم دے گدے تے سنن میرا مرشد تپی تے سننے میں تو برداشت نہیں ہوں حکم جاری کر لے آوا کچھ گھن کے آوا اللہ اکبر جسیال دے روشن ضمیروں ہائے ہائے دو عمر روندہ کھلوتا ہے انہوں میرا عربی محمد مسکریں دے کھڑے عمر سے روندے کھڑے میرے پاک پیغمبر مسکرا کے فرمایا ہے نوجوانوں غور کرائے سونے الفاظ بڑے مٹھے تے پیارے الفاظ کیونکہ میرے محمد دی مٹھڑی زبان دے فرمائے